السلام علیکم۔ رولو شولا کٹ کرو، سپیکر والا کہڑا ایکو بیس بند کر کے سادہ چلاؤ کہ انہوں نے کناں نوں سکون آن، پھر بھی آن جوگے رہن۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ رب اعوذ بک من همزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثناء دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اج دا عظیم الشان پروقار بابرکت پروگرام جس دے اندر تسی حضرات بڑے ذوق اور بڑی محبت دے نال اللہ دے اس گھر اندر تشریف فرما ہو، اللہ دے حضور درد دل نہ یہ دعا فرمانا اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ جس ذوق اور جس محبت دے نال مولانا محمد ارشد محمدی حفظہ اللہ اس مسجد دی انتظامیہ دے ذمہ داران احباب اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت نال ہمکنار فرمائے، اور ساڈے اس مل بیٹھن نو اللہ ساڈے ساریاں دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ سیدنا جناب آدم علیہ السلام تو اللہ نے سلسلہ انسانیت
شروع فرمایا اور پھر اولاد آدم واسطے مختلف اوقات دے اندر انبیاء اور رسول اللہ نے مبعوث فرمائے، اور سب نالوں آخر میرے اور تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ تشریف لے آئے۔ کم و بیش کو 1.25 لاکھ دے قریب انبیاء اور رسول لوگاں دی بہتری واسطے، ہدایت واسطے اللہ نے مبعوث فرمائے نے۔ انہاں چوں گنتی دے کچھ انبیاء نے جنہ دا ذکر قرآن پاک دے اندر رب العالمین نے بیان فرمایا، اور جنہ دا ذکر قرآن پاک دے اندر موجود ہے انہاں دے بھی حالات زندگی بڑے محدود پیمانے تے موجود نے۔ انہاں دی زندگی دے بڑے مختصر حالات و واقعات ساڈے تک پہنچے نے، پر میں قربان جاواں سب نالوں آخر آن والے مصطفیٰ علیہ السلام 1400 بلکہ 1450 سال دا طویل عرصہ گزر چکا ہے۔ اس دوران بے شمار سیرت دے عنوان تے کتاباں لکھیاں جا چکیاں نے، مارز وجود اندر آ چکیاں نے۔ اجے اے سلسلہ قیامت تک انشاءاللہ جاری و ساری رہنا ہے۔ اور تسی اندازہ فرماؤ پہلے انبیاء علیہ السلام انہاں دی زندگی دے بڑے مختصر واقعات ساڈے تک پہنچے نے، پر میں قربان جاواں مصطفیٰ علیہ السلام دے آپ دے بچپن تو لے کے لڑکپن تک، لڑکپن تو لے کے جوانی تک، جوانی تو لے کے بڑھاپے تک میرے مصطفیٰ دی ایک ایک ادا نو اللہ نے قیامت تک واسطے محفوظ فرما دیتا ہے۔ معمولی بات نہیں۔ اور تسی بہ جاؤ پتر کے تے بہ جاؤ، انہیں تو اٹھنا نہیں، سن لے۔ چوانیاں ٹھیانیاں نو ذرا سائڈ تے رکھیا کرو تے یا سنبھال کے رکھیا کرو جنہ دیاں ہون۔ اللہ انہاں نو سلامت رکھے، یہ ساڈی بہار نے، ساڈی رونق نے، ساڈا مستقبل ہے۔ اللہ انہاں شہزادیاں نو سلامت رکھے تے انہاں نو تھوڑا جا سنبھال کے رکھیا کرو۔ غور کرنا ذرا، نبی علیہ السلام دی ایک ایک ادا رب العالمین نے محفوظ فرمائی ہے۔ نبی نے کھانا کنج کھادا ہے، پانی کنج پیتا ہے۔ حضور علیہ السلام نے اپنے نال، بیگانیاں نال، یاراں نال، اغیاراں نال، سجناں نال، دشمناں نال کس انداز نال نبی علیہ السلام نے زندگی گزاری، سیرت النبی دے حوالے نال۔ مینوں محترم فاروقی صاحب فرما رہے سن، سیرت النبی دے، سیرت دا اصل مان ہے حالت۔ کی مان ہے؟ ہولی ہولی بولیا جے، کی مان ہے؟ سیرت دا مان ہے حالت۔ اور قرآن پاک دی اندر ایک جگہ نا اللہ ذوالجلال نے جناب موسیٰ علیہ السلام دا ذکر خیر فرمایا۔ آئیے ذرا قرآن پاک دے الفاظ دے غور فرمانا، توجہ میرے ور رکھنا۔ میں بڑے اختصار نہ کچھ باتاں تہاڈی خدمت دے اندر پیش کر کے اجازت چاہاں گا۔ نبی علیہ السلام تو سینکڑوں سال پہلے جناب موسیٰ علیہ السلام تشریف لے آئے۔ رب العالمین دے او برگزیدہ تے پیارے نبی نے جنہ نال رب العالمین آپ گفتگو فرمائیے، آپ گلاں باتاں کیتیاں، بلکہ ایک مقام تے نا اللہ ذوالجلال نے مجموعی لحاظ نال انبیاء علیہ السلام دا تذکرہ اس انداز نال فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے تلک الرسول، کہو
قاری تنویر صاحب ہاں انہاں دی جگہ تے مولوی احتشام الحق صاحب آ گئے ماشاءاللہ اللہ انہوں سلامت رکھے اور ماشاءاللہ تسی دیکھ رہے ہو آج یوتھ فورس بڑی نظر آ رہی ہاں اس واسطے کہ قائد یوتھ فورس آ رہے ہیں اونج تے کدی مسیتے آئے نہیں ساڈے بیلی ساڈی واری آوندے نہیں تے چلو کسے بہانے آئے تے صحیح نا اللہ انہوں یوتھ فورس دے نوجوانوں شہبازوں سلامت رکھے جو دن رات دین واسطے قرآن و سنت دی محافل اور دن رات اللہ اور او دے رسول علیہ السلام دے احکامات فرامین لوگاں تک پہنچان واسطے دن رات کوشاں ہیں اللہ انہاں دیاں محنتاں قبول فرمائے اور مرکزی جمعیت اہل حدیث دے ذمہ داران بزرگ جو انہاں دی سرپرستی فرما رہے ہیں اللہ انہاں دی قدم قدم تے حفاظت فرمائے توجہ فرمایا جزرات رب العالمین نے مجموعی طور تے ایک ذکر فرمایا اللہ ذوالجلال فرماندے نے تلک الرسول تلک الرسل فضلنا بعضهم على بعض منهم من کلم اللہ ورفع بعضهم اللہ ذوالجلال فرما رہے ہیں جتنے رسول دنیا تے تشریف لے آئے نے تلک الرسل فضلنا بعضهم على بعض اساں بعض نو بعض دے فضیلت عطا فرمائی ہے اور او دے جو ایک نبی ایسے نے اللہ ذوالجلال فرماندے نے منہم من کلم اللہ اللہ ذوالجلال نے اونا نال آپ گفتگو فرمائی آپ ہم کلام ہوئے وَرَفَعَ بَعْضَهُمْ دَرَجَاتٍ اور اتفاق مفسرین دے اے دے تو مراد منہم من کلم اللہ تو مراد جناب موسیٰ علیہ السلام نے ورفع بعضهم تو مراد محمد مصطفیٰ نے صلی اللہ علیہ وسلم تو جناب موسیٰ علیہ السلام دا تذکرہ کر دیا نا اللہ ذوالجلال ولی کرام نے ایک جگہ بیان فرمایا جدو جناب موسیٰ علیہ السلام کو لو سوال فرمایا اللہ ذوالجلال والی کرام نے ما تلک بیمینک یا موسیٰ وَمَا تِلْكَ بِيَمِينِكَ يَا موسیٰ اے میرے پیارے موسیٰ تو آڈے ہاتھ ویچ کیے ہن ایک گل ذرا نوٹ کرنے والی ہے جتھے صاحب کلام یا گل کرنے والی ہستی اللہ ہوئے بڑی شخصیت ہوئے جماعتی لحاظ نہ ہوتا احترام زیادہ ہوئے مذہبی حوالے نال عزت زیادہ ہوئے سیاسی حوالے نال مقام زیادہ ہوئے معاشرے دے اندر انہوں عزت عظمت دی نگاہ نال دیکھیا جاندہ ہوئے لوگ او دے نال گال کرنا اپنے واسطے باعث صد افتخار سمجھ دینے اپنے واسطے سعادت سمجھ دینے اور سونے ہوئے تے دنیاوی لیڈر تے مذہبی لیڈر نے میں قربان جاما اوتے تے گال کرنے والی ذات خود رب العالمین دیئے سبحان اللہ خود رب العالمین دی ذات گل کر رہی ہے تے ظاہر گل جتھے بڑی ہستی ہوئے اوتے پھر بندہ گل لمکان دی بھی کوشش کر دے گل نو ذرا بدھان دی بھی کوشش کر دے چلو جناب جیڑی کو 2 منٹ ود گل ہو جائے او ہوئی پلی ہے جناب موسیٰ علیہ السلام نو رب العالمین فرما رہے ہیں ما تلکا بے یمین کا یا موسیٰ اے میرے پیارے موسیٰ اے تو آڈے سجے ہاتھ ویچ کیے ہن بڑا مختصر
مختصر جا سوال ہے تے بڑا مختصر جواب ہے. اللہ ذوالجلال نے سوال کیتا تو اڈے ہاتھ وچ کیے. جناب موسیٰ علیہ السلام دا جواب ہے یا عصا جی میرے ہاتھ وچ سوٹا. ہن اللہ ذوالجلال دے پیارے نبی نے بڑا پیارا انداز اختیار فرمایا چونکہ گلاں رب العالمین دی ذات نہ ہو رہی نے تے جواب کیے کالا ہے یا عصای اتوکاؤ علیہا واحش بہا علی غنمی ولی فیہا معارب اخری. جناب موسیٰ جواب دے رہے ہیں یا عصا یا اللہ میرے ہاتھ وچ سوٹا ہے. گل تے پوری ہو گئی ہے لیکن چونکہ گل کرن والی ذات رب العالمین دی ہے جناب موسیٰ گل نو ودا رہے ہیں یا عصا یا اللہ میرے ہاتھ وچ سوٹا ہے اتوکاؤ علیہا بکریاں چار دا تھک جاواں تے میں دے تے ٹیک لگا لینا وا اتوکاؤ علیہا واحش بہا علی غنمی میں بکریاں واسطے درختاں تو پتے بھی چاڑ لینا وا ولی فیہا معارب اخری. یا اللہ اور بھی میں کو بڑے کام لے لینا وا. ان رب العالمین دی طرف آرڈر آیا اے پیارے موسیٰ سٹو اے سوٹا سٹو. فَأَلْقَاهَا فَإِذَا هِيَ حَيَّةٌ تَسْعَىٰ. سوٹا سٹیا تے سوٹا سپ بن گیا. کی بن گیا؟ کی بن گیا؟ سوٹا سپ بن گیا. جناب موسیٰ علیہ السلام ظاہر بات ہے پریشان تے بندہ ہوندا ہی ہے نا. سوٹا سپ بن گیا. ہن رب العالمین کی فرما رہے نے خذھا ولا تخف سنعیدھا سیرتھا الاولی. اے پیارے موسیٰ سوٹا پھاڑ لو اے سوٹا ہی ہے. ڈرنا بولو ڈرنا. خذھا سوٹا ہی ہے نہ پریشان ہو. نظر آ رہا جے ساپے بنان والا کون ہے؟ جیڑا رب ڈنڈا بنان تے قادر ہے او ڈنڈے نو ساپ بنان تے بھی. حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھیا کہ ایک دفعہ فرعون دے دربار اندر نا حضرت موسیٰ علیہ السلام تشریف لے گیا تے بڑے بڑے جناب بیٹھے نے وزیر مشیر اور فرعون اپنے تخت تے بیٹھا تے جناب موسیٰ علیہ السلام نے سوٹا سٹیا تے اژدہا بن گیا. تے اے نا فرعون انج منہ کھول کے پیا اڈ کے او جا پیا جیڑا اپنے آپ نو رب بخواندا سی. جیڑا اپنے آپ نو رب بخواندا سی. اور رب اکو ہی ہے. رب العالمین اکو ہی ہے. او جا اڈ کے پیا تے موسیٰ علیہ السلام نو آندا او اینو تے پھڑ باقی گلاں تے پھر ہون گیا اینو تے قابو کر. میں قربان جاواں اللہ ذوالجلال ولی کرام اپنی قدرت کاملہ دے کرشمے دکھاندے نے. اللہ فرماندے نے موسیٰ پیارے خذھا ولا تخف نہ ڈرو نہ پریشان ہو. سنعیدھا سیرتھا الاولی. سیرت دا معنی حالت پھڑو تسی تے جویں دا ہے سی میں اونج دا ہی بنا دیواں گا.
پہلی حالت دے اندر اینو لے آوان گے اور واقعہ نہیں، میں اس تفصیل چ نہیں جانا چاہتا. سیرت دا معنی حال. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دی سیرت طیبہ نو دیکھیے. میرے آقا علیہ السلام مکہ پاک دے اندر کس حال نہ رہنے، آقا مدینہ پاک اندر کس حال چ رہنے، حضور علیہ السلام دا اخلاق کیسا سے، آپ دی گفتار کیسی سے، آقا دی جلوت کیسی سے، نبی پاک دی خلوت کیسی سے، میرے آقا دا کھانا کیسا، آپ دا پینا کیسا، آپ دا چلنا کیسا، آپ دا اٹھنا کیسا، آپ دا بیٹھنا کیسا. اللہ ذوالجلال نے قرآن پاک دے اندر ساڈے واسطے آرڈر فرمایا، لَقَدْ كَانَ لَكُمْ. اے شرف نہ کسے مولوی نو ملیا، نہ کسے خطیب نو ملیا، نہ کسے واعظ نو ملیا، نہ کسے اللہ دے ولی نو ملیا، نہ کسے بڑی نہ کسے چھوٹی ہستی نو ملیا. اے شرف تے اعزاز ملیا تے صرف آمنہ دے در یتیم نو ملیا. صلی اللہ علیہ وسلم اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم. اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑوں رحمت نازل فرمانا، تے ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا. اللہ ذوالجلال فرمان دینے، لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ کثیرا. میرے پاک پیغمبر علیہ السلام نے ایک ایک ادانو رب العالمین نے ساڑھے توڑے واسطے نمونہ بنایا. تو باپ ہیں تے تیرے لئی نمونہ مصطفیٰ، تو بیٹے تے تیرے لئی نمونہ مصطفیٰ، تو خامن دے تے نمونہ مصطفیٰ، تو نانا تے نمونہ مصطفیٰ، تو نواسے تے نمونہ مصطفیٰ. آئیڈیل ہستی اکوئی جنہ دے نقش قدم تے چل کے اپنی زندگی گزاریں گا. گزارنا تیرا کم میں اور جنت دا حقدار بنا دینا عرش والے رب دا کم میں. پیارے پیغمبر علیہ السلام دی سیرت و کردار غور کرنا ذرا. اللہ ذوالجلال والاکرام نے میرے پاک پیغمبر علیہ السلام تے قرآن نازل فرمایا. اللہ فرماندے نے، خُذِ العفو خُذِ العفو وَأَمُرْ بِالْعُرْفِ وَأَعْرِضْ عَنِ الْجَاهِلِينَ. آیا مبارکہ جدو نبی پاک تے نازل ہوئی نا، میں ایک تفسیر چ پڑھیا کہ نبی علیہ السلام جبریل امین نو فرمان لگے، جبریل ایدہ معنی کیے؟ تے جبریل عرض کر دینے، سونیوں میں رب کولوں پوچھ کے تو انہوں دسنا وا. جبریل امین آئے آ کے عرض کر دینے، سونیوں ایدہ معنی ایوے خُذِ العفو، جیڑا تو اڈے کام نہ آئے تسی او دے کام آیا کرو. جیڑا تو آڈے نال سختی کرے تسی او دے نال نرمی کریا کرو. جیڑا کام نہ دے وے اوڈوں کام دیا کرو. میرے پاک پیغمبر علیہ السلام میں اسے واسطے کہا کرنا وا، میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی آپ ہی اونے نا کہ جنہاں نو اللہ ذوالجلال والاکرام نے شان عطا فرمایا. آقا قرآن دیاں ایتاں دی تفسیر بن کے دکھایا، مصطفیٰ نے قرآن دیاں ایتاں دی تصویر بن کے دکھایا. میں اسے واسطے کہا کرنا وا، ایک قرآن سپاریاں والا قرآن، حرفاں والا قرآن، رکوعاں والا قرآن، اور ایک قرآن تریاں سپاریاں والا
مجلد قرآن ہے، اور ایک قرآن مکے مدینے دیاں گلیاں چ چلدا پھردا مجسم قرآن ہے۔ ایک مجلد قرآن ہے، ایک مجسم قرآن ہے۔ میرے آقا علیہ السلام قرآن دی آیتاں دی تصویر تے تفسیر بن کے دکھایا، خذل عفوا، درگزر کر جایا کرو، معاف کر دیا کرو۔ اور حضور علیہ السلام نے پھر انج کر کے وکھایا، حضور نے کر کے، قرآن دا ایک اور مقام اللہ ذوالجلال فرماندے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ۔ ایتھے بھی وہی سبق ہے، فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اے میرے محبوب علیہ السلام دی ساڈیاں مہربانیاں دا نتیجہ ہے، ساڈیاں رحمتاں دا نتیجہ۔ سونے واسا تواڈے دل نو نرم بنا دیتا، اسے نرمی دا نتیجہ کہ جیڑا تواڈے کول آوندا ہے پھر او تواڈا ہی بن کے رہ جاندا ہے۔ سانو تے جیڑا ایک واری مل لوے نا، دوجی بار ساڈے نال سلام کوئی نہیں چج نال لیندا۔ وجہ منہ ادھر ہے تے سلام ادھر ہے۔ جے رب نے 4 ٹکے دولت دی عطا کر دیتے نے، بندے نو بندہ ہی نہیں سمجھ، معیار بدل گیا ہے، پروٹوکول بدل گیا ہے۔ وہ جناب ساڈا کچھ نہ کچھ تے فرق ہونا چاہیے۔ سونیو پروٹوکول او جیڑا رحمان دے دربار چو ملے، ورنہ مکے والیاں نے نبی علیہ السلام ایک دن تشریف فرما سن تے آ کے کہن لگے محمد صلی اللہ علیہ وسلم گلاں اسی تیریاں سنن واسطے تیار ہاں، سانو پتہ ہے، چلو سمجھ آن ڈئی ہے تے اسی تیریاں مجلساں محفلاں چ بھی بہن واسطے تیار ہاں، انکار نہیں سانو، پر سانو پروٹوکول دیا کر۔ ساڈا معیار نہیں ساڈے نوکر تے ملازم تے خادم تے غلام ساڈے بیٹھے ہون تے جتھے او بیٹھے ہون اوتھے اسی بھی آ کے بویے۔ اے مکے دے چودھری تے مکے دے لیڈر تے مکے دے سردار، اے نہیں ساڈے کول ہوندا۔ بعض صحابہ نے نا حضرت نبی علیہ السلام نو عرض کیتی، سونےو کوئی گل نہیں، اسی تے تواڈے ہی ہاں، اسی تے تواڈے ہی سونے ہو، تے چلو جدو مکے والیاں دی کوئی مجلس ہوئے اے ذرا سائڈ تے ہو جان، تے ہو سکتا ہے اللہ انہوں کو ہدایت عطا فرما دے۔ میں قربان جاواں، عرش والے نو محبوب دے غلاماں نال کڈا پیار۔ اللہ ذوالجلال فرماندے نے وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ۔ اینا چولا ہورے مننا ہی کہ نہیں، روندے پروٹوکول نو اینا ہورے مننا ہے کہ نہیں، پر اینا غریبانو اپنے کولوں نہ اٹھایا دے جڑے سب کو چھڑ کے آئے نے، محبوب تیری غلامی چاہ کے سب کچھ بلائے نے، کار چھڑے، وطن چھڑے، برادریاں چھڑیاں، رشتہ دار چھڑے، یار بیلی چھڑے، زنوں فرزند چھڑے، اور سارا کچھ چھڑ کے تیرے در انور تے آگے بہ گئے نے۔ جیڑے مصطفیٰ دے کول آئے، پھر ایسا کول آئے ساری زندگی غلامی مصطفیٰ جی گزار دیتی ہے۔
آج دعوت ساڈا بھی ہے غلامی مصطفیٰ میں موت بھی قبول ہے۔ ذرا میں اپنے گریبان دے اندر چانکنا سونےو، تسا اپنے گریبان دے اندر چانکنا دعوت ساڈا سارے اندر غلامی مصطفیٰ اندر موت بھی قبول ہے، پر داڑھی رکھنا قبول اے ہے ساڈی مسلمانی۔ دعا کرو ہاں اللہ سانو صحیح مسلمان بنا دے۔ غلامی مصطفیٰ چ موت قبول ہے، پر سودی کاروبار چھڑنا قبول ہے۔ غلامی مصطفیٰ اندر موت قبول ہے، پر اللہ ذوالجلال دے احکامات دی مخالفت چھڑنا قبول نہیں۔ غلامی مصطفیٰ اندر موت قبول ہے، بہناں دے حق کھائی جاندہ تے پرواہ کوئی نہیں، رشتہ داران دے حق ہڑپ کری جاندہ تے پرواہ کوئی نہیں، اپنے رشتہ دار سال ہا سال کسے نال کلام کرنا اپنے واسطے باعث توہین سمجھ رہا، او دی پرواہ کوئی نہیں۔ اللہ دے دربار اندر چاہیدہ پروٹوکول اوتھے ملے، اور اس ذات دے سامنے پروٹوکول کا دے۔ قرآن ایک اور مقام تے نا اعلان فرمایا یا ایوہ الناس اِنَّا خَلَقْنَاكُم مِّن ذَكَرٍ وَأُنثَىٰ وَجَعَلْنَاكُمْ شُعُوبًا وَقَبَائِلَ لِتَعَارَفُوا إِنَّ أَكْرَمَ آئی پروٹوکول إِنَّ أَكْرَمَكُمْ عِندَ اللَّهِ أَتْقَاكُمْ إِنَّ اللَّهَ علیم خبیر۔ اللہ فرماندے نے لوگو تسی جو بھی ہو اِنَّا خَلَقْنَاكُمْ اساں توانو پیدا کیتا ہے من ذکرن و انثیٰ اساں دو تو پیدا فرمایا، ایک عورت ایک مرد، ایک خاوند ایک بیوی ہے۔ تے میں قربان جاواں یا اللہ پھر آرڈر کیے حکم کیے، اللہ فرماندے نے اساں آگے تواڈے قبیلے بنائے وَجَعَلْنَاكُمْ شُعُوبًا وَقَبَائِلَ لِتَعَارَفُوا اساں اگے تواڈیاں قوماں بنائیاں، اگے تواڈے خاندان تے قبیلے بنائے۔ چیمہ صاحب نے اور چٹھا صاحب نے اور جناب جٹ صاحب نے اور بٹ صاحب نے اور کھٹانا صاحب نے اور ٹوانا صاحب نے اور میاں صاحب نے اور فلانا صاحب نے، یا اللہ اے جننے بھی صاحب نے اے فرماؤ ہاں انہاں چو تواڈے دربار چ کدی ویلیو زیادہ کدا مول زیادہ؟ اللہ فرماندے نے ساڈے دربار چ کسے دا ٹکا مول نہیں، یا اللہ کسے دا ہے بھی ہے؟ فرمایا ہاں ہے وے اِنَّ أَكْرَمَكُمْ عِندَ اللَّهِ أَتْقَاكُمْ۔ او دے دربار اندر پروٹوکول گدا اِنَّ أَكْرَمَكُمْ عِندَ اللَّهِ أَتْقَاكُمْ۔ تو چودھری ہوئے گا تے اپنے کار ہوئے گا، ایم پی اے ایم این اے وزیر ہوئے گا اپنے کار ہوئے گا، ساڑھے دربار چ مول تقوی دا پہنا کا مل پینا، ساڑھے دربار وچ تقوی دا مل پینا۔ تے ایک گل دا چیتا رکھیا دے جڑا ساڈی سوچ ہے نا میں فلانا صاحب ہاں تے کمی کمین یہ بھی کوئی کام میں کرنا لا، او کپڑے سے ہوندا ہے، او کپڑے دھوندا ہے، فلانا جتیاں گندا ہے، فلانے دا اے شعبہ ہے، انہاں نو حقیر نہ سمجھیا کرو، اے سارے کام تے اللہ دے نبی بھی کر دے رہنے، انہاں نو حقیر نہ جانیا کرو، اے سارے کام تے اللہ دے نبی بھی کر دے رہنے۔ اور بڑی ایک صاحب دل دی گل یاد آئے، بڑے پیارے انداز نہ تذکرہ کر دینے، حضرت موسیٰ بکریاں چارے، حضرت موسیٰ بکریاں چارے، عالی شان حضوروں
विच दरबार इलाही जिसनू ते कुर्सी मिलसी नूरों। और तुहानू पता है नबी अलैहिस्सलाम आप एक दफ़ा ना सफ़र फरमा रहे सन, साथी नाल सन, बाहर निकले मदीनेों ते सहाबा ना दरख्त तो पीलू एक फल उतार उतार के खा रहे हैं। तो नबी अलैहिस्सलाम फरमाते हैं गल सुनो, आ जड़ियां बहुतियां पक्कियां पक्कियां ते कालियां कालियां ने ना, ये तोड़ के खाओ, ये मिठियां बहुतियां होंदियां ने। सहाबा अर्ज़ करते हैं सोहणिओ इंज दियां चीज़ां दा ते जेड़े छेड़ू हुंदे ने बकरियां दे चरवाए उन्हां नूं पता हुंदा है, ते हुजूर तुहानू किवें पता लगा? मेरे महबूब फरमाते ने मैं भी तो बक्के वालियां दियां बकरियां चारदा रहा, मैं भी तो बकरियां चारदा रहा, तां मैनू भी पता है। और वैसे भी एक गल होर जे, अल्लाह ने सारे नबियां कोलों बकरियां चरवाण दा काम लिया। ਉਹਦੀ एक वजह समझ आउंदी है, ਜਿਹੜੇ कोई ਜ਼ਿਮੀਂਦਾਰ लोग ने, तुसीं ते माशाअल्लाह शहरां शोरां दे रहण वाले ਜ਼ਿਮੀਂਦਾਰ लोग ਜਿਹੜੇ ने उन्होंने पता है कि 50 भेडां एक पासे होण ते 5 बकरियां एक पासे होण, ਉਹ 50 संभालनियां सौखियां ने ते ਇਹ 5 संभालनियां औखियां ने। उधरों मोड़ो तो उधर वड़ जाएगी, उधरों ले आओ तो इधर वड़ जाएगी, इधरों ले आओ तो उधर चढ़ जाएगी। अल्लाह फरमा और दिल करता है जड़ा जिमींदार है मालक है इन्ना खपा छड़ दिया ने, ਉਹਦਾ दिल करता मार के डांगे दी लत्त तोड़ छड़ा और फिर ठंडा होके बह जाता भी एडी महंगी बकरी गवान वाली गल ही है ना। अरशां तो आवाज़ आउंदी है इंज दे लोकां नाल तुहाडा वाह पैना प्यारिओ ते हौसला करिया जे, इंज दे लोकां नाल तुहाडा वाह पैना हौसला करिया जे। और वाकयातानी मैं कुर्बान जा, फिर मेरे महबूब ने हौसले दी भी हद मुका दी, इंतहा कर दी है। आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम दी ज़ाते गिरामी आ फरमांदे ने मैं भी ते मक्के वालियां दियां बकरियां चारदा रहा। हजरत मूसा बकरियां चारे आलीशान हुजूरों, विच दरबार इलाही जिसनू ते कुर्सी मिलसी नूरों। नो पैगंबर आली मुरसल नबियां दे शोबे, नो पैगंबर आली मुरसल ते काम करे तरखाना। ओ बैरी बेड़ा ओ कश्ती जनाबे नूह अलैहिस्सलाम ने आपे ही ते बनाई है ना। नो पैगंबर आली मुरसल ते काम करे तरखाना। लोहा कड़े दाऊद पैगंबर खास हबीब रब्बाना। इब्राहिम तिजारत कर दे, इब्राहिम तिजारत कर दे ते ईसा कपड़े धोवे। दर्जियां कारण इदरीस पैगंबर ओ दाइम रोजा होवे। सारियां दी गल हो गई, मुगलों की भी, दर्जियां की भी, तुहाडी भी हो गई गल, सारियां दी हो गई। ते आ गंडे बीजन वाली कौम क्यों शहजाद साहब ये किधर गए? इन्हां दी कोई गल थे नहीं। और मैं तुसी भी परेशान ना होवो। हजरत आदम सब काम कर दे, इब्तदा ते बाबा जी तो ही हुई है ना। हजरत आदम सब काम कर दे ते जिस दी हाजत होई। शीस पैगंबर कपड़ा बुनदे ए रब दी मर्जी होई।
اللہ دے دربار اندر پروٹوکول کنوں ملنا ہے تے کیے؟ فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم، جنہ جدے دل وچ تقوی بہتا ہوئے گا رب دے دربار وچ اونا مول بھی بہتا ہوئے گا۔ پیسیاں نال مول نہیں پینا، دولتاں نال مول نہیں پینا، عہدیاں نال مول نہیں پینا۔ اے دے کول پیسہ بڑا، اے دا منصب بڑا اچا، اے دا عہدہ بڑا باوقار، او دے دربار اندر مول پینا تے تقوی دا پینا۔ اور ویکھ لے جنہ دا مول رب نے رب دے دربار اندر ایک او نے جڑے پروٹوکول لب دے نے پیا، تے ایک او نے جڑے غلامی مصطفیٰ واسطے وقف ہو گئے نے۔ عرش والا خود اعلان کر رہا سونیوں، آ جڑے تواڈے کول آئے نے، تواڈے غلام بنے نے، کاروبار چھڈیا، وطن چھڈیا، خاندان تے برادریاں چھڈے تے آگا در مصطفیٰ تے جڑے آ بیٹھے نیو لا بیٹھے، جڑے آ بیٹھے نیو لا بیٹھے، تے سارے جاگنوں پھل پلا بیٹھے، چھری پھیر محبتاں ساریاں تے، چھری پھیر محبتاں ساریاں تے، بس سونے تو ہو فدا بیٹھے۔ اور چھڑ کے حبش ولایت تے روم فارس، چھڑ کے حبش ولایت تے روم فارس، کلی سونے دے بوئے تے پا بیٹھے۔ واہ نصیبہ والے ہو، چھڑ کے حبش ولایت تے روم فارس، کلی سونے دے بوئے تے پا بیٹھے۔ اوے اونا گجرہ والی ہو، اونا اور کی لینا خدا کولوں، جڑے لب حبیب خدا بیٹھے۔ پیارے پیغمبر علیہ السلام تے نا قرآن نازل ہو رہا، اللہ گل ایتھے بھی ہوئی ہے، اللہ ذوالجلال فرماندے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله۔ اے میرے محبوب پہلی گل تے اے وے اساں اپنے فضل نال تواڈے دل نو نرم بنا دیتا ہے، اور اسے نرمی دا نتیجہ جڑے تواڈے کول آئے نے وہ ساری زندگی تواڈی غلامی واسطے ہی رہ گئے نے۔ اور اے میرے محبوب جی آ جڑے آ گئے نے ہن انہاں نو عزت دینا تہاڈا کم ہے۔ جڑے آ گئے نے سب کو چھڑ چھڑا کے محبوب تیری غلامی واسطے آ گئے نے، نویں آیاں دی حوصلہ افزائی کرنی چاہیے، کرنی بابیاں تے پھر بڑی ہوندی ماشاءاللہ، آیاں دی حوصلہ افزائی کرنی چاہیے، عزت افزائی کرنی چاہیے۔ یا اللہ کینج فرمایا آخر انسان نے فَاعْفُ عَنْهُمْ،
انہاں کولوں بتقاضا بشریت اگر کوئی کمی ہو جائے، کوئی وادی کاٹی ہو جائے تے تساں کی کرنا ہے؟ فاعفو عنہم، معاف کر دیا جے، درگزر کر جایا جے۔ گجراں والیو ایک گل ذہن چ رکھن والی ہے، اے تربیت عرش والا رحمان قرآن دی زبانوں نبی پاک علیہ السلام دے امتیاں دی کردہ پیا۔ اللہ ذوالجلال فرماندے نے فاعفو عنہم، یار میرے آقا تے اگے ہی بڑے نرم سن، آقا تے اگے ہی بڑے ملنسار سن، آقا تے اگے ہی بڑیاں حوصلہ افزائیاں کرن والے سن۔ پیارے پیغمبر علیہ السلام آپ تے پہلے انہاں دیاں عزت افزاریاں کرن والے سن۔ میں آنا وا قرآن نبی تے نازل ہوندا تے سبق امت واسطے ہوندا، درس تے پیغام امت واسطے ہوندا۔ محبوب فاعفو عنہم، درگزر کر جایا جے، انہاں کولوں کو غلطی ہو جائے تے معاف کر دیا جے۔ ہن میں رب دا واسطہ دے کے ایک عرض کرنا چاہواں گا، آج ساڈے چو کنے ایسے بھرا نے میرے سمیت کنے ایسے افراد نے جڑے صرف اس مجمع دے اندر اسی موجود ہیں، کنے ایسے لوگ ہیں کہ جنہ دا بھرا کوئی وادی گھاٹی کر جائے، بندہ درگزر کر جائے، کوئی گل نہیں یار، پھر کیڑی گل ہے، آخر میرا بھرا ہے۔ کوئی ساتھی کسے ویلے کمی پتائی کر جائے، کنے کو ساڈے چو ایسے لوگ نے جڑے درگزر کر جاندے نے، اسی تے بڑے فخر نال آنے ہیں انہیں مینوں چھیڑیا تے اینوں پتہ ہی نہیں اسی تے ویر گھٹ کے گنڈ مار کے بہ جانے ہیں۔ جب تک بدلہ نہ لئیے انہاں دیاں نسلاں نوں یاد کروا دیاں گے۔ سونےو اے طریقہ اسلام والا، اے طریقہ شریعت والا نہیں، اے طریقہ سیرت مصطفیٰ والا نہیں۔ سیرت مصطفیٰ ساڑیاں لڑائیاں کی نے، میں تے جناب بھین نوں بلانا ہی چھڑ دیتا۔ کیوں بھائی؟ میں او دے کو رشتہ منگیا، انہیں میں نوں رشتہ نہیں دیتا۔ تے سیانے آندے نے جوڑے اسمانہ تے لکھے نے، انہیں ہی بنائے نے۔ تے پھر کیڑی گل ہے جے اللہ نو انج منظور سے بھین نے رشتہ نہیں دیتا، بھرا نے بھین نو رشتہ نہیں دیتا، انہیں آکھیا میں تے گنڈ مار لئیے، اے مر جائے تے ساڈے والوں کوئی سانو پرواہ نہیں، اسی مر جائیے تے انہاں نو کوئی پرواہ نہیں، ساڈا دروازہ اے نہ لنگن، انہاں دا دروازہ اسی نہیں لنگاں گے۔ اے قرآن دا سبق نہیں، قرآن دا سبق کی ہے فاعفو عنہم، درگزر کر جایا کرو، فاعفو عنہم، معاف کر دیا کرو۔ یار آج اسی کنے کو لوگ ایسے ہیں پرا کولو معمولی جی غلطی ہو جا آندہ جناب میں پرا دا بوا لنگنا چھڑ دیتا، بہن دا جرم تے قصور کی، او دا قصور ہے وے، باپ فوت ہو گیا، انہیں آ کے پیو دی جائیداد وچوں حصہ منگیا، اسا حصہ دے کے فارغ کر دیتا، تو ساڑے لئی مر گئی اسی تیرے واسطے مر گیا، توبہ اللہ میری توبہ تے قرآن دی تربیت کی ہے فاعفو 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 عنہم، درگزر کر جایا کرو۔ آپ بھی تے اگلی گل واستغفر لہم، آپ بھی معاف کر دیا کرو تے انہاں واسطے اللہ کولوں بھی معافی منگیا کرو۔ اچھا یہ گل اوتھے نہیں مک گئی، اوتھے نہیں ختم ہوئی، ہن بھی نبی علیہ السلام نے ایویں نہیں فرمایا۔ آپ فرماندے نے جیڑا بندہ اپنے مسلمان بھائی دی غیر موجودگی او دے واسطے دعا کردا ہے، یہ تے بڑے بڑے حوصلے دی لوڑ ہے۔ کسے نو اللہ توفیق دے وے، اپنی نماز تو فارغ ہویا، دعا واسطے ہاتھ چکے نے، یا اللہ میرا پرا کاروباری پریشانیاں مبتلا ہے، اللہ او دیاں کاروباری پریشانیاں دور کر دے، تیری میری
خورے قبول ہونی ہے کہ نہیں، گناہگار ہاں، خطا کار ہاں، ساڈی پتہ نہیں قبول ہونی ہے کہ نہیں۔ تو اپنے بھرا واسطے دعا کر، اللہ دے فرشتے تیرے واسطے دعا کرنگے۔ تو اپنے بھائی واسطے دعا کر، یا اللہ اے دے کاروبار چ برکتاں فرما دے۔ پر ایڈا حوصلہ کتھوں، ایڈا حوصلہ کتھوں؟ ساڈی تے کوشش یہ ہوندی ہے سکا بھرا ہے تے اینوں مار کے اوتھے سٹو جتھوں نو پانی دا گھٹ نہ لبے۔ تے فلانے بزرگ بڑی پہنچی سرکار نے تے انہاں کول کوئی تویز لیاؤ ہاں تے انج دا تویز لیاؤ بھی اے دی دکان دا تھڑا ہی کوئی نہ چڑھے۔ کیوں تاہر اے دی دکان دا تھڑا کوئی نہ چڑھے۔ سونےو عقیدہ پہلا اے بھی ہونا چاہیے نفع نقصان دا مالک بولو کون ہے؟ نفع نقصان دا اور عقیدے دی بات نبی علیہ السلام ہر نماز دے بعد اے دعا پڑھیا کر دیتے، امت دی تربیت فرمائے، اللہم مانعا لما آتیتا ولا معطی لما منعتا ولا ینفع ذا الجد منک الجد۔ عقیدے دی بات نوٹ فرما لو، اللہ مانعا، دعا کرو اللہ اے عقیدہ نصیب فرما دے۔ لا مانعا لما آتیتا، جے رب عطا کرن تے آئے تے کوئی روک سکدا، تے جے رب روکن تے آئے تے کوئی عطا کر سکدا نہیں۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر نے تربیت فرمائی ہے، تے قرآن کی کہہ رہے ہیں فاعفو عنہم واستغفر لہم، آپ بھی اینا واسطے معافی دی نرمی دی گنجائش پیدا فرماؤ، اینا واسطے اللہ کولوں بھی دعا کرو۔ تے اگلی گل وَشَاوِرُهُمْ فِي الْأَمْرِ، انہاں نو اپنے مشورے دے اندر شامل رکھیا کرو۔ وَشَاوِرُهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ۔ یعنی قرآن نے اور صاحب قرآن نے امت دی ایسی پاکیزہ اور ایسی اعلیٰ تربیت فرمائی ہے کہ نبی پاک علیہ السلام نے امت نو ایک لڑی دے اندر پرون دا سبق دیتا ہے، درس دیتا ہے۔ اور آج اگر اسی نبی علیہ السلام آپ دی ہدایات دے مطابق، نبی علیہ السلام دے فرامین دے مطابق آپس دے رہن سہن نو اور اپنے معاشرے نو کتاب و سنت دی روشنی اندر آگے بڑھان دی کوشش کریے، انشاءاللہ دنیا آخرت دونوں جہان دیاں اللہ کامیابیاں نصیب فرمان گے۔ اللہ منو تو آنو قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔